ہوکا آیا بازار خریدے کوئی کون ہے جڑا کارے تے وکدا ودا ہے. توجہ تقسیم نہیں کرنی, پیسے بے شک نہیں دینے, لیکن توجہ میں پوری لینی ہے تواڈے کول. اکثر بازاراں دے اندر ہوکا سنتے ہو, کوئی فروٹ دا ہوکا دے رہا, کوئی سبزی دا ہوکا دے رہا, تے کدی کدی ہوکا سنتے ہو سو کہ قرآن ہاڑی دے کارے تے لے لو. اے مسلماناں وچ ہوکا آ رہا. ساڈا بچہ صدرو پیسے منگے کہ موبائل لینا 20,000 روپے دا, 30,000 روپے دا اساں موبائل نقد لے کے دینے, لیکن افسوس جدو قرآن دی گل آوے او ہاڑی تے کارے تے لے لینے. اسی مسلمان ہاں. اے ہوکا سنو تے توجہ کرو. ہوکا آیا بازار وچ خریدے کوئی کون ہے جڑا کارے تے وکدا ودا ہے. کوئی یوسف تے ملک مصر والا نہیں, اج بھی سکیاں بھراواں نو سکدا ودا ہے. کوئی یوسف تے ملک مصر والا نہیں, اج بھی سکیاں بھراواں نو سکدا ودا ہے. میں سوچیندا گلیندا اوداں ٹر پیا جتھے ہوکا سکارے دا آوندا پیا. میں اگیرے ہو جا مڑ پچھیرے ہو جا, ماں جبیاں جدا کوئی خریدار نہیں, نور ہی نور پیراں تو چوٹی تکر. میں چا پوچھیا کہ ایڈا مسعود چہرہ تے وکدا ودا ہے, اپنے وکن دا کوئی سبب تے ڈسا. بولیا سن میں ایڈا سستا بھی نہیں. قرآن پہ فرماندا بولیا سن میں ایڈا سستا بھی نہیں. میں ہاں قرآن اللہ دی بولی ہاں, میں کوئی مینوں بھی کھولے میں سکتا ودا. میں قرآن اللہ دی بولی ہاں, میں کوئی مینوں بھی کھولے میں سکتا ودا. میری تفسیر پڑھ پڑھ کے عالم بنے, میری تفسیر ویچی تے مینوں بھول گئے. مینوں خبر ہے کتنے رنگاں چ بنڈیا گیا ہے. لوگ اخبار پڑھتے نے مینوں نہیں, توجہ کریا ہے. لوگ اخبار پڑھتے نے مینوں نہیں. اتنا تنہائی دا شکار ہو گیا, کوئی آ کے پاوے غلاف میرے اتے, بے غلاف ہو گیا, بے قرار ہو گیا. لوگ کاری تے ہتھاں نو چمتے ودن, میں بازار وچ کارے تے وکدا ودا. لوگ کاری تے ہتھاں نو چمتے ودن, میں بازار وچ کارے تو سکدا ودا. کیا ساکی صاحب اگلا جملہ دل تے ہاتھ رکھ سنیا ہے. لوگ کاری تے ہتھاں نو چمتے ودن, میں بازار وچ کارے تو وکدا ودا. میرے صفیاں تے مٹی دی تہ جم گئی, کوئی مینوں بھی کھولے میں سکدا ودا. میرے صفیاں تے مٹی دی تہ جم گئی, کوئی مینوں بھی کھولے میں سکدا ودا. حافظانو شبینے دی چس پے گئی, ایتاں ویچیاں گئیاں روٹی دے لئی. لوگ میری تلاوت تو دور ہوندے گئے, ہور کی لکھاں خضر خدا دی قسم. لفظ پھٹ جان گے نال رو پین گے. آ مسلمان قرآن دی قدر کر, کل حشر وچ نبی پاک کی کہن گے. آ مسلمان قرآن دی قدر کر, کل حشر وچ نبی پاک کی کہن گے.